نال اک واری فیر اصغر علی چشتی بھلیکھا ٹی وی دے اُتے تہاڈی خدمت وچ حاضر ہے۔ تے اسی اج لاہور دے وچ نکلے آں لوکاں کولوں ایہہ پچھن لئی کہ پاکستان تحریک انصاف دے الیکشن جتن توں بعد پنجاب دے وچ جیہڑی پاکستان تحریک انصاف حکومت بنان جا رہی ہے، اوہدا وزیر اعلیٰ کون ہوئے گا۔ تہانوں پتہ ہے ٹی وی دے اُتے روز وڈے وڈے صحافی جیہڑے نیں اوہ تجزیے کر رہے نیں اور اپنی اپنی رائے دے رہے نیں اور مختلف لوکاں تے اعتراض کر رہے نیں کہ فلاں ہونا چاہیدا ہے وزیر اعلیٰ، فلاں ہونا چاہیدا ہے۔ اسی سوچیا کہ اسی کیوں نہ لوکاں کول جائیے تے لاہوریاں کولوں پچھیے کہ لاہور دے وچ پاکستان تحریک انصاف ولوں وزیر اعلیٰ پنجاب کون ہونا چاہیدا ہے۔ تے آؤ خاں ذرا لوکاں کولوں پچھنے آں کہ لوک کی کہندے نیں۔ لو جی، ساڈے نال ایس ٹائم کافی سارے دوست موجود نیں تے تسی دسو جی، اپنا ناں کی ہے؟ السلام علیکم، شاہد ناں۔ شاہد صاحب، شاہد صاحب، ایہہ دسو کہ پاکستان تحریک انصاف پنجاب وچ حکومت بنان جا رہی ہے تے پاکستان تحریک انصاف ولوں وزیر اعلیٰ کون ہونا چاہیدا ہے؟ وزیر اعلیٰ دیکھو جی، علیم خان صاحب ہونے چاہیدے نیں۔ کیوں؟ کیونکہ پارٹی نوں لے کے چلے نیں، اوہناں نے کافی کجھ اوہناں نے دیکھیا ایتھے، ایتھے کھڑے وی ہوئے نیں۔ جے اک دو سیٹاں توں ہار گئے نیں تے کوئی ایسی گل نہیں، کیونکہ پوری پارٹی تے جتی ہے نا۔ تے انشاءاللہ علیم خان صاحب بنن گے تے اگے مستقبل اچھا ہوئے گا، بہتر ہوئے گا۔ ہاسپٹلاں دا، سکولاں دا، ایتھوں دیاں سڑکاں، ایتھے والٹن روڈ تے پانی دا مسئلہ نہیں حل ہوندا تے 10 سال رہ کے گئے نیں نون لیگ دی حکومت، ایہناں نے 10 سالاں چ تے کجھ نہیں کیتا۔ تے اسی کہنے کوئی چینجنگ آئے، کوئی تبدیلی آئے، کوئی غریباں دی، کوئی ماڑیاں دی چلو سنی جائے، کوئی حالات بہتر ہون۔ تے لوک کہندے نیں جی علیم خان صاحب دے اُتے تے نیب دے کیس ہیگے نیں، اوہناں نوں نہیں بنانا چاہیدا۔ سر، ایہہ نون لیگ والے سب کجھ ایہہ اکو جیسی گلاں کردے نیں، کوئی کیس نہیں ہیگے، کوئی کجھ نہیں ہیگے، صرف اک دوسرے نوں نیچا دکھان دے لئی۔ تے ایہہ جیہڑے کیس ہیگے نیں، ایہہ وی نون لیگ نے کرائے نیں؟ سر، ایہہ نون لیگ ظاہر ہے چاہے گی نہیں کسے نوں اُتے آن دین، کیونکہ اوہناں نے اینی حکومت کیتی ہے تے اوہ سدا بادشاہی اپنی چاہندی ہے۔ تے لاہور دے وچ تسی سمجھدے ہو کہ وزیر اعلیٰ لاہور دا ہی ہونا چاہیدا؟ لاہور دا وزیر اعلیٰ تے علیم خان انشاءاللہ بنے گا، تے انشاءاللہ بنے گا تے کوئی کامیابی حاصل ہوئے گی۔ اچھا، تسی دسو بھا جی، اپنا ناں کی ہے؟ راجہ عدنان۔ راجہ صاحب، ایتھے ایہہ دسو کہ پاکستان تحریک انصاف نے الیکشن تے جت لیا، تبدیلی آ گئی، ہن تسی ایہہ کی سمجھدے ہو کہ وزیر اعلیٰ کون ہونا چاہیدا ہے؟ سر جی، وزیر اعظم نواز شریف نوں ہونا چاہیدا سی۔ لو جی، ساڈے نال اک ہور دوست موجود نیں، تسی دسو جی، ناں کی اپنا؟ محمد سلیم جی۔ ہاں جی؟ محمد سلیم جی۔ سلیم صاحب، سلیم صاحب، ایہہ دسو کہ پاکستان تحریک انصاف ولوں وزیر اعلیٰ پنجاب کون ہونا چاہیدا؟ عبدالعلیم خان جی۔ اوہدی کی وجہ؟ آہ ساڈا سڑک دا مسئلہ ہے، پانی دا مسئلہ ہے، آہ نالے دا باہر پانی کھلوندا ہے، ویسے وی اوہناں بڑا کجھ کیتا ایتھے۔ اچھا، علیم خان صاحب دی اک پہچان ہے کہ اوہ اپنے حلقے دے حوالے نال بہت زیادہ کم کراندے نیں، ترقیاتی کم ہووے، کوئی وی ہووے، جیہڑا اوہناں دا حلقہ ہوندا ہے نا، اوہ حلقہ لاہور دا تقریباً ہر حلقے دے رہن والا بندہ ایہہ کہندا کہ یار، علیم خان ساڈے حلقے توں اگر کھڑا ہو جائے تے ساڈے حلقے دی قسمت سنور جائے گی۔ ایہہ وی اک وجہ ہے کہ لوک جیہڑے نیں، لاہور دے لوک خاص طور تے علیم خان صاحب نوں پسند کردے نیں اور اوہناں دی سیاست نوں پسند کردے نیں۔ لو جی، ساڈے نال اک فروٹ ویچن والے، فروٹ فروش، ریڑھی بان موجود نیں، اسی ایہناں کول پچھدے آں۔ تسی دسو جی، وزیر اعلیٰ پنجاب کون ہونا چاہیدا ہے؟ وزیر اعلیٰ پنجاب علیم خان ہونا چاہیدا ہے۔ تبدیلی آنی چاہیدی ہے، پتہ لگے نواں آیا ہے، پتہ لگنا چاہیدا ہے کہ کی کم کیتا، نہیں کیتا۔ 5 سال حکومت ہے، پتہ لگ جائے گا کہ کی حکومت ہے، کی رزلٹ آندا ہے۔ لو جی، ایہہ وی کہہ رہے نیں کہ علیم خان صاحب نوں ہی ہونا چاہیدا ہے۔ اسی ہور لوکاں کولوں پچھدے آں۔ لو جی، اسی ایتھے لاہور دے وچ ہی موجود آں تے اسی لوکاں کولوں صرف ایہہ پچھ رہے آں کہ پی ٹی I ولوں پنجاب دے وچ وزیر اعلیٰ دا امیدوار کون ہونا چاہیدا، تے دیکھو خاں لاہوریے کی کہندے نیں۔ آئیو۔ لو جناب، اسی والٹن روڈ تے موجود آں تے اسی لوکاں کولوں ایہہ پچھ رہے آں کہ پنجاب دے وچ اگر پی ٹی I حکومت بناندی ہے تے اوہدا وزیر اعلیٰ کون ہونا چاہیدا؟ تسی دسو، ناں کی اپنا بھا جی؟ فاروق احمد۔ فاروق صاحب، وزیر اعلیٰ پنجاب کون ہونا چاہیدا؟ علیم خان جی۔ اوہدی کی وجہ؟ ایہناں دے، شہباز شریف ہوناں دے کرپشن دے کیس ایہناں دے، ایہدے تے کیتے نیں، جھوٹے کیس بنائے نیں علیم خان تے۔ اچھا، علیم خان تے جیہڑا نیب the case ہے، اوہ تسی سمجھدے؟ جھوٹا ہے جی۔ جھوٹا کیس۔ جھوٹا ہے۔ اچھا، ایہہ دسو کہ وزیر اعلیٰ پنجاب اوہنوں ہونا کیوں چاہیدا؟ کیونکہ اچھا بندہ وے، اچھی کارکردگی اوہناں دی ہونی چاہیدی، اوہناں نوں نظر آنا چاہیدا پاکستان نوں کہ وی ایہہ کم کر رہے۔ مطلب اوہ زیادہ کم کردے نیں؟ ہاں جی، اوہ ایہناں نے تے بس سڑکاں بنا دتیاں، محلیاں چ بتی نہیں آندی، گیس نہیں آندی، 6 وجے، 6:30 وجے گیس چل جاندی، 7 وجے توں بعد گیس آندی ہے۔ تے علیم خان آئے گا تے سارا کجھ ٹھیک ہو جائے گا؟ انشاءاللہ ہوئے گا، بالکل۔ تو جی، لوکاں نے ایہی کہیا ہے کہ زیادہ تر لوکاں دا ایہی کہنا سی کہ اگر پاکستان تحریک انصاف حکومت بناندی ہے پنجاب دے وچ تے وزیر اعلیٰ علیم خان ہی ہونا چاہیدا ہے۔ علیم خان توں بہتر کینڈیڈیٹ وزارت اعلیٰ واسطے کوئی موجود نہیں ہیگا اور لاہور دے وچوں وزیر اعلیٰ ہوئے گا تے یقیناً پاکستان تحریک انصاف دی حکومت جو ڈلیوری کرے گی اور جو لوکاں نوں حقوق ملن گے، اوہدا جیہڑا 5 سال بعد الیکشن ہوئے گا، اک دفعہ فیر مسلم لیگ نون دے اس لاہور ورگے گڑھ دے وچوں اگر کوئی پی ٹی I نوں بہت اُتے لے کے جا سکدا ہے تے اوہ علیم خان ہی ہے۔ لوکاں دی رائے تسی سنی، سانوں دیو اجازت۔ اسی اگلے پروگرام چ فیر حاضر ہوواں گے کسے نویں مسئلے دے نال، کوئی نواں پروگرام لے کے۔ اودوں تک رب راکھا۔